جنہیں کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر، جنہیں کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر، جنہیں گلشن سارا سجایا ہے اس ذات نو سجدے کریا کر، جنہیں سارا جہان بنایا لوگوں اس ذات نو سجدے کریا کر۔ اور بندیاں نہ دور تو میں تو ہو، سجدہ کر میرے نیڑے آ، یہ اللہ فرما رہا ہے میں تو دور نہ دا بندے سجدہ کر کے میرے کول آ جا، میرے قریب آ جا۔ قرآن میں جس فرمایا ہے اس ذات نو سجدے کریا کر، جنہیں کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر، جنہیں پسپا ظالمانو کیتا، ہونی دے کافر سہونی کافر ذلیل ہو رہے ہیں پھنس گئے نے، لیکن اللہ دی ذات ہر چیز سکھا دے رہے، جنہیں پسپا ظالمانو کیتا، باطل دا کالا منہ کیتا، جس حق دا ڈنکا بجایا ہے اس ذات نو سجدے کریا کر، جنہیں کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر، دکھاں نو پرے کیتا، دکھ آندے نے دکھاں نو پرے کیتا، جنہیں سکیاں نو ہرے کیتا، اجڑے ہویا نو وسایا ہے اس ذات نو سجدے کریا کر۔ غرور و تکبر مٹاتا ہے سجدہ، بشر کو خدا سے ملاتا ہے سجدہ۔ آج کا ہمارا موضوع، آج کا عنوان نماز جنت کی کنجی ہے، یعنی اس کے متعلق ہم سنیں گے کہ نماز پڑھنے سے کیا ملتا ہے، اللہ رب العالمین نے کیسے کیسے انعامات نمازیوں کو عطا فرمائے ہیں، وہ ہم پیارے آقا کریم علیہ السلام کے فرامین کی صورت میں سماعت کریں گے۔ سب سے پہلا میرے نبی پاک علیہ السلام کا خوبصورت فرمان، نبی آخر الزمان صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، لوگوں جنت کی کنجی نماز ہے، جنت کی کنجی نماز ہے، یعنی تالا تب کھلے گا جب ہمارے پاس کنجی ہوگی۔ تو پیارے آقا کریم علیہ السلام نے یہ کتنا خوبصورت جملہ ارشاد فرمایا، فرمایا نماز جنت کی کنجی ہے، یعنی پتہ چلا جنت کی کنجی نماز ہے، اور نماز کی کنجی فرمایا تمہارا وضو ہے، یعنی پتہ چلا وضو ہوگا تو نماز ہوگی، وضو نہیں ہوگا تو بندے کی نماز ہی نہیں ہوگی۔ یعنی پتہ چلا جس طرح کی کنجی ہوتی ہے، ایک چابی ہوتی ہے، اس کے دندے جو ہوتے ہیں وہ دندے پورے ہوں تو تالا کھلتا ہے، دندے کم ہوں تو تالا کھلتا نہیں۔ تو یعنی فرمایا گیا کہ اگر تم چاہتے ہو کہ تمہیں جنت ملے تو نماز پڑھو، اور یہاں سے ہمیں یہ بھی مسئلہ پتہ چلا کہ بندے کو وضو کا طریقہ بھی آنا چاہیے، دندے پورے ہوں گے تو تب بھی کام چلے گا۔ تو فرمایا کہ نماز کی کنجی وضو ہے، یعنی وضو کو صحیح طریقے سے سنت کے مطابق، وضو کے اندر کتنے فرائض ہیں، سنتیں، وضو کرنے کا طریقہ، کیا پڑھنا ہے، وہ ساری چیزیں ایک مسلمان ہونے کے ناطے ہمیں یاد ہونی چاہیے۔ تو نبی پاک علیہ السلام نے فرما دیا کہ تمہارے لیے نماز جو ہے یہ جنت کی کنجی ہے، یعنی نمازیں پڑھو گے تو فرمایا تمہیں اللہ جنت عطا فرمائے گا۔ پھر پیارے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ 5 وقت دی نماز پڑھتا ہے، کنی نمازاں پڑھتا ہے؟ فرمایا 5 نمازاں پڑھتا ہے، یعنی کہ کدی ایک پڑھ لی، کدی 2 پڑھ لی، کدی ساریاں، کدی ایک بھی نہیں۔ پیارے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا 5 نمازاں پڑھے تو صحیح طریقے نہ نمازاں پڑھے، ادھر جڑا رکوع ہے رکوع بھی صحیح طریقے نہ فرمایا کہ ادا کرے، سجدے دے وچ جاندا ہے، سجدے وچ 7 ہڈیاں زمین تے لگنیاں فرض نے، جڑیاں ضروری نے، ورنہ بندے دا سجدہ ہی نہیں ہوے گا۔ یہ مسائل جڑے سکھن والے نے، فرمایا کہ نمازاں بھی پڑھے، پھر نمازاں دے ٹائم دا بھی پتہ ہوے، یہ نہیں کہ زور دی نماز دا ٹائم ہو گیا، اثر دا شروع ہو گیا تو کہنا جی میں تو زور دی پڑھن دیا۔ حضور نے فرمایا نہیں، اپنی نمازاں دی حفاظت کرے، او دے اوقات نو پہچانے، او دے وقتاں دے وچ نماز نو ادا کیتا جاوے، یہ نہیں کہ جدوں دل کیتا پڑھ لئی، نہیں فرمایا انہوں اس وقت دے وچ جڑا نماز دا وقت ہے اس وقت دے وچ فرمایا کہ 5 دیاں 5 نمازاں جڑے مقرر اوقات نے انہاں وقتاں دے وچ فرمایا نماز ادا کرے، تے نماز صحیح طریقے دے نال ادا کرے، رکوع بھی صحیح طریقے نال کرے۔ کیویں؟ ساڈے نبی پاک علیہ السلام جدوں نماز پڑھدے سن، اللہ کیسا ہو انداز ہوندا سی، سرکار اپنے صحابہ نو سکھاندے سن، صحابہ قیام انج کرو، صحابہ رکوع کرنا تے انج کرنا، صحابہ جو سجدے دے وچ جانا ہے تے انج جانا ہے، اتحیات چ انج بیٹھنا۔ تو فرمایا کہ تسی رکوع دے وچ جاؤ، تسی رکوع اچھے طریقے دے نال کرو گے، اگر پانی دا پیالہ یا دودھ دا پیالہ بھر کے تھوڑے اتنے رکھ دیتا جاوے
تو तुसी रकू एडा अच्छे तरीके नाल करो कि फरमाया कि एक घुट भी प्याले दे विचों बाहर ना डिगे। यानी आ रकू का तरीका साडे रकू दे विच कई इस तरह वाइब्रेट करते रहंदे ने, कई रकू च जांदे ने गर्दन सारी झुका दिंदे ने। नहीं, फरमाया कि बिल्कुल कमर सीधी हो, ये ख्याल रखना है। यही तो सरकार ने फरमाया कि रकू सही तरीके दे नाल करे, यानी समझाया है कि नमाज में एवं नहीं कि जिवें जी आया पढ़ लिया, नहीं फरमाया टाइम दे विच पढ़नी, सही तरीके दे नाल पढ़नी, उहदा रकू भी पूरा करना है ते सजदा भी पूरा करना है। फरमाया कि सारिया चीज़ों का ख्याल रखना है। सोने जेड़ा बंदा नमाज पढ़े, पंजे दियां पंजे पढ़े, रकू भी सही करे, सिजदा भी सही करे, नमाज भी सही तरीके दे नाल पढ़े, सोने फिर लभेगा कि हजूर अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया मेरे गुलामों 5 वक्त की नमाज तुसीं उहदी हिफाजत करनी है, पंजे वेले नमाज पढ़नी, रकू सुजूद का ख्याल रखना है, अल्लाह तुहानू फरमाया जन्नत अता करेगा। यानी पता चलिया नमाज जन्नत दी कुंजी है। साडा मौजू यही है, जुमला याद रखना, नमाज जन्नत दी। यानी पता चलिया जेड़ा बंदा 5 वेले दी नमाज पढ़ेगा अल्लाह उन्हें जन्नत अता करेगा। नमाज पढ़िया की लभेगा? जन्नत लभेगी। फरमाया जन्नती नेमत सुबहान अल्लाह। तो लेकिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों देखो असी नमाज पढ़ांगे, ਇਹਦਾ सिला सानू मिलेगा, साडा अपना फायदा है, हक भी बनता है जेदा खाइए ओदा गाइए। जिस रब ने सानू इन्नियां नेमतां अता कीतियां, सर दे वालों तो लग के अपने पैरों के नाखून तक इंसान गौर करे कि अल्लाह पाक ने मैनू कितनी कितनी कीमती नेमतां, मैं सुन सकदा, ये अल्लाह पाक ने कितनी बड़ी नेमत दी, मैं बोल सकदा यार, मैं वेख सकदा, सूंघ सकदा, मैं चल सकदा, मेरे हथ पैर सलामत ने, अल्लाह पाक ने मैनू कितनी नेमतां अता फरमाइयां ने। तो फिर हक बन रहा है जिस रब ने इन्ना दिता फिर उस रब की इबादत भी करिए, उस रब की बारगाह विच 5 वेले झुकीए। अल्लाह ने फरमाया कि जेड़े नमाज़ां की हिफाजत करनगे फिर असीं उन्हां नूं जन्नत भी अता करांगे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों हज़रत ईसा रूहुल्लाह अला नबीना अलैहिस्सलातु वस्सलाम एक दिन अपने घरों बाहर निकले सैर करदे की वेख्या कि समंदर के किनारे ते एक परिंदा है, वो उड़ के गारे दे विच छाल मार दिंदा है, अपने परां नूं लबेड़ लैंदा है, कीचड़ दे विच अपना पूरा जिस्म गारे दे नाल भर लैंदा है, लिथड़िया जांदा है। फिर वो परिंदा उड़ के समंदर दे विच जांदा है, जाके तारी मारदा है ते बिल्कुल फिर सफेद हो जाता है, बिल्कुल साफ सुथरा उसका जिस्म हो जाता है। तो जिहड़े अल्लाह वाले हुंदे ने ना वो हर गल ते गौर करते हैं, यार परिंदा क्यों करता है, आखिर कोई हिकमत कोई रीजन है ना। और परिंदे ने एक बारी गारे दे विच अपने आप को लबेड़ के फिर जाके समुद्र के पानी कूद के फिर अपने जिस्म साफ किया। ते हज़रत ईसा फरमान लगे मैं वेखना शुरू कर दिता कि रब की कुदरत वेखिए परिंदा करदा की है। मेरे परिंदा एक बारी आया फिर गया, जाके जिस्म साफ किया, दोबारा फिर गारे दे विच आ गया, दोबारा फिर उन्हें अपने जिस्म नूं लबेड़ लिया, दोबारा फिर पानी दे विच, दूसरी बारी आया, फिर तीसरी बारी आया, फिर गया, चौथी बारी आया, तो फिर गया, तो फिर आया, तो फिर 5वीं बारी आया। तो गल फिर रुक गई। हुण 5 तो तुसीं समझ जाना 5 की गल कितनी डाढ़ी है। हाँ जी, 5 तन पाक भी तो नमाज़ां भी 5 ने। हुण उन्हें 5 बारी इंज कीता, अपने जिस्म ते गारा लगा के फिर पानी दे विच जांदा है, अपने जिस्म नूं साफ सुथरा कर लैंदा है। ते हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम बड़े हैरान तो बड़े परेशान खलोते ने, ताज्जुब पे करते हैं, मालिका की कुदरत है, ये परिंदा की प्या करता है, कभी गारे विच जांदा है, कभी पानी विच जांदा। उदों जिब्रील अमीन आ गए, हज़रत जिब्रील अमीन हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह विच आ गए ने, आके अर्ज करते हैं है अल्लाह दे नबी क्यों परेशान खलोते हो, मैं अल्लाह दी तरफों पैगाम लैके आया हूं। हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं यार जिब्रील गल समझ नहीं आती, ये परिंदा कभी पानी दे विच छाल मारदा है, कभी गारे दे विच छाल मारदा है, गारे दे विच आंदा है, अपने परां नूं लबेड़ लैंदा है, फिर पानी दे विच छाल मारदा, अपने परां नूं साफ सुथरा कर लैंदा है। इन्हें एक बारी कीता, 2 बारी कीता, 3 बारी, चौथी बारी ने 5 बारी कीता है। मैनू माजरा समझ नहीं आ रहा, माजरा की है। हुण हज़रत जिब्रील मिन्नत करदे ने सोने अल्लाह दे आखिरी नबी आणगे जिन्हां दा नाम हज़रत मुहम्मद मुस्तफा होवेगा। ये जेड़ा परिंदा तुहानू एक सबक सिखा रहा है, ये उम्मत मुहम्मदिया दी शान है, उन्हां उत्ते 5 नमाज़ां फर्ज होणगियां। फरमाया जेड़ा परिंदा गारे दे विच छाल मारदा है, अपने परां नूं लबेड़ लैंदा है, इवें उम्मत मुहम्मदिया दी शान होवेगी। उन्हां कोलों गुनाह हो जाणगे पर लेकिन वो 5 वेले
اللہ دی بارگاہ وچ جھک جان گے جننے بھی گناہ ہون گے جویں پرندہ پانی دے وچ چھال ماردا ہے اے دے سارا جسم صاف ستھرا ہو جاندا ہے ایویں امت محمدیہ دے وچوں جڑا 5 ویلے نماز پڑھے گا اللہ او دے بھی گناہ معاف کر چھڈے گا اللہ اودیاں بھی خطاواں نو معاف کر چھڈے گا فرمایا جویں پرندہ گارے دے وچ لبڑدا ہے ایویں او بندیاں کولوں بھی خطاواں ہو جاون گیاں لیکن جدوں مسجد دے وچ اذان گونجے گی اللہ اکبر لوکو اللہ سب تو بڑا ہے اللہ سب تو بڑا ہے حی علی الصلاۃ دی آوازاں گونجدیاں نے لوکو آ جو نماز ول فرمایا امت محمدیہ دی شان ہوے گی او سارے کم کاج چھڈ کے اللہ دی رضا واسطے مسجد جمع ہو جا گے فرمایا جدوں مسجدیں جمع ہو جان گے نماز ادا کرن گے جویں پرندہ پانی دے وچ چھال مار کے صاف ستھرا ہو گیا ہے ایویں او بندے نماز پڑھن گے کدی قیام کرن گے کدی رکوع کرن گے کدی سجدے کرن گے اللہ دی بارگاہ وچ دعاواں منگن گے اپنے گناہاں دی معافی منگن گے فرمایا کالی کلی والے دے صدقے اللہ اودیاں خطاواں نو معاف کر چھڈے گا رج نعمت کھاون گے انعام وی پاون گے جڑے نمازاں پڑھ گے اللہ انہاں نوں جنت بھی عطا کرے گا پھر جنتی نعمتاں بھی لبن گیا فرمایا اللہ کریم بڑا پروٹوکول عطا کرے گا رج نعمت کھاون گے انعام بھی پاون گے رج نعمت کھاون گے انعام بھی پاون گے سرکار دا نوکر جد جنت وچ جاون گے سرکار دے نوکراں نوں جنت لبنی ہے یعنی نماز پڑھیا جنت بھی لبے گی تو جنتی نعمتاں بھی لبن گی تو لگ موجہ جانیاں لیکن مزہ آئے گا کہ اج ٹھنڈا پانی ہے اٹھ فجر دے ویلے چھڑ دے بستر نوں تو حضرت مولا کائنات سارے بابے اسی تو سوچنے چلو یار رج کے سوواں گے لیکن بابے پتہ کی خوشی کرتے سن جدوں سردی دی راتاں آندیاں سن تو بابے نوں چاہ چڑھ جاندی سی کسی نے پوچھا بابے کی گل ہے فرمایا یہ گل سمجھانی ہے رات پوے تے بے درداں نوں نیند پیاری آوے تے درد منداں نوں یاد سجن دی ستیاں آن جگاوے فرمایا لوکاں نوں تے چاہ چڑھ گئے لمبیاں راتاں رج رج کے سوواں گے فرمایا سانوں تے چاہ تاں چڑھے نے اسی ہور لمبے سجدے کر فرمایا سانوں اس گل تے چاہے کہ ایڈی لمبی رات ہے نہ کوئی سانوں ویکھے گا نہ سانوں کوئی سمجھانے گا میں ہوواں گا تو میرا رب ہوے گا سبحان تے حضرت مولا کائنات دی گل سنیو آپ فرماندے نے لوکو سردی دے وچ اوے ہن تے نعمتیں بڑیاں آ گئیاں نے اے اس دور دی ذرا سوچ ہن تو موٹر آ گئیاں گیزر آ گئے پتہ نہیں کی نہ کی کچھ آ گیا تے نمازیاں دی تعداد پھر بھی پوری نہیں جی انیاں نعمتاں ہون دے باوجود نگاہ پانی ہے تے پھر بھی کہندا جی ٹھنڈ لگدی مری ٹر جاندا ہے مری ٹر جاندا ہے او جی میں نظارے ویکھنے نے میں کہ تو اللہ دے گھر وچ آ وضو کر کے ویکھ اللہ تینوں اپنے نظارے کراندا حضرت علی پاک فرماندے نے سردی دیاں راتاں ہون تے ٹھنڈا پانی یخ ہوئے فرماندے مینوں بڑا ہی چنگا لگدا ہے آپ فرماندے نے ٹھنڈے پانی دے نال میں وضو کراں تے مینوں بڑا ہی سکون ملدا ہے تے گرمی دے روزے ہون اج بندے نے یہ دونوں گلاں اوکھیاں لگدیاں نے جی گرمی دے دیہاڑے انی گرمی لمبا دن کیویں لیکن بزرگ سانوں حضرت علی پاک نے سمجھا چھڈیا گرمی دے روزے ہون تے سردیاں وچ ٹھنڈا پانی ہوے فرمایا جڑا بندہ مومن ہوندا او کدی بھی تھڑکدا نہیں وہ تو پریشان ہی نہیں ہوندا جہدے دل وچ رب دی محبت آ جاوے نا لوگوں ٹھنڈا پانی پھر کوئی رکاوٹ نہیں بنتا وہ کہندا نا بھی نا میں سارا کچھ چھڈ دواں گا لیکن اپنی رب دی بارگاہ وچوں میں نہیں رہ سکدا اپنے رب دی بارگاہ وچ میں حاضری دینی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جدوں بندہ ایک اذان پڑھدا ہے نا جدوں مسجد آواز گونجدی ہے ہن تے اللہ پاک نے کتنا کچھ اذان ہوندی ہے سپیکر دے وچ پہلے ہوندا سی مینار دے وچ بندے نے کھلو کے اذان پڑھنی تاکہ آواز دور دور تک پہنچے ہن تے سپیکراں وچ دور دور تک آواز آٹومیٹک پہنچ جاندی بندے نوں ڈبل زور بھی نہیں لانا پیندا لیکن آواز سپیکراں دے ذریعے بڑی دور تک پہنچ جاندی ہے سونے اذان دی آواز دی برکتاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدوں مؤذن اذان پڑھدا ہے مؤذن اذان پڑھدا ہے فرمایا جتھے جتھے تک مؤذن دی آواز جاندی ہے او دے واسطے فرمایا کہ دریاواں دیاں مچھلیاں بھی بخشے دیاں دعاواں کردی اللہ کو کہندا نہیں مینوں شرم آندی ہے اذان پڑھ دے میں کہ تینوں تے نہیں آنی چاہیے شرم تو گناہ کردے آنی چاہیے اذان پڑھ دے شرم نہیں آنی چاہیے شرم لا کے اذان پڑھنی چاہیے یار میں اذان پڑھاں گا اللہ پاک دا نام اللہ اکبر فرمایا جدوں مؤذن پڑھدا ہے اللہ اکبر مؤذن خاموش ہو جاندا ہے پھر دوسرا بندہ جڑا اذان سندا ہے بڑا ساڈا معاشرے دا المیہ ہے پہلے وقت ہوندا سی لوکی اذان ہوندی تھی اذان سندے سی
ہوں وقت ایسا آ گیا کہ لوگ کہتے اذان مکدی کیوں نہیں سمجھو کی گل ہو کیونکہ موبائل ہے نا موبائل مجبور کر دیا ٹی وی سکرین مجبور کر دی پہلے تو ہوں ٹی وی بند کر کے موبائل بند کر کے اذان اسی توجہ دے نال سنتے سا تو پھر نیکیاں کمانے سا ہوں ٹی وی کی سکرین چل رہی ہے آواز بند ہے انتظار ہو رہا کہ اذان کدوں مکدی ہے نہ میرے ویر سنی یہ اذان دا جواب دین دا کڈا وڈا اللہ نے رتبہ عطا کیتا ہے کنیاں نیکیاں لبدیاں نے کی ہوئے گا 2 منٹ میں بندہ مرتا نہیں نہ چلا جی موبائل بند ہو جائے 2 منٹ 1.5 تو 2 منٹ لگتے ہیں اذان نو تو جیڑا بندہ اذان سنے گا کنیاں نیکیاں لے کے جاوے گا پہلا حضور دا فرمان حضور نے فرمایا جیڑا بندہ اذان نہیں سندا اذان ہو رہی ہے اپنی گپاں چ لگا ہے انہوں پتہ ہی نہیں اذان ہو رہی فرمایا کہ جیڑا بندہ اذان دا ادب نہیں کردا احترام نہیں نہ کردا اللہ معاف کرے فرمایا بے ایمان ہو کے مرے گا یار انہوں انی بھی ہدایت نہیں ملی کہ میں اللہ کا نام لیا جا رہا مسیطے میں اذان ہی خاموش ہو کے سن لا اپنی گپاں ہی روک چھڑا 2 منٹ واسطے پہلی دوسرا فرمان میرے نبی پاک دا حضور نے فرمایا اے خواتین سنو جدو میرا یار بلال اذان آکھے نا تسی بھی جدو بلال اذان کہے تے اذان میں توجہ نہ سنیا کرو خاموشی دے نال اذان سنیا کرو تو او جڑے کلمات نے اوویں انہوں نے ریپیٹ کریا کرو دہرایا کرو خواتین نے عرض کی حضور ثواب پیارے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا خواتین مؤذن آکھدا ہے اللہ اکبر خاموش ہو گیا تسی آکھیا اللہ اکبر فرمایا کہ جن ایک بار آکھیا اللہ اکبر خواتین دے واسطے فرمایا کہ اللہ تھانوں 1 لاکھ نیکیاں عطا کرے سارے نہیں بول رہے ہو کہ وہ تو کتنے مہنگائی ہوگی ہر چیز میں اگ لگی لیکن رب دی رحمت ہے بھی سستی اور یار کتنا کا ٹائم لگ گیا صرف یہی آکھیا اللہ اکبر 2 کلمات ہو گئے اے خواتین تسی اذان دا جواب دینا ہے اذان دے 15 کلمات بندے نے لیکن جڑی فجر دی اذان ہوندی ہے او دے وچ 2 کلمات بدل جاندے نے الصلاۃ خیر من النوم تو ٹوٹل او 17 کلمات بن گئے ویسے جڑی اذان دن دے ٹائم پڑھی جاندی او دے 15 کلمات بندے نے فرمایا کہ خواتین تسی اذان نو سننا اذان دا جواب دینا اللہ کریم تھانوں 15 لاکھ نیکی عطا فرماوے تے 15 لاکھ تھوڑے گناہ معاف ہو جان گے تے 15,000 اللہ تھوڑے درجے بلند کر چھڑے ہن ساڈی واری آ گئی یہ تو خواتین کی گل مک گئی خواتین نے عرض کی حضور یہ تو ساڈے واسطے تو مرداں واسطے فرمایا مرداں واسطے ڈبل ثواب ہے ہن تو سبحان اللہ ڈبل نکلنی چاہیے فرمایا بندیاں واسطے ڈبل ثواب ہے فرمایا اگر کوئی بندہ اذان سن کے نال کلمات ریپیٹ کردا ہے یعنی دن دے ٹائم دی اذان دی میں گل کردا ایک بندہ اذان سندا ہے اوویں کلمات نال دہراندا ہے کوئی خود جا کے کر لینا جنوں اللہ کرے 5 اذاناں دا جواب دین دا بھی اللہ موقع دے چھڈے پھر جڑی تکبیر پڑھی جاندی او دی بھی آہی فضیلت ہے تکبیر دے وچ 17 کلمات ہوندے نے قد قامت الصلاۃ آ کلمات نے حضور نے فرمایا کہ جڑا بندہ اذان پوری دا جواب دے گا اللہ انہوں 30 لاکھ نیکی عطا فرمائے سبحان اللہ لاٹری نہیں لگ گئی سبحان اللہ موجہ لگ گئی 1.5 منٹ دے وچ 30 لاکھ نیکیاں لب جان اور بندے کی چاہیے فرمایا کہ 30 لاکھ اللہ تھوڑے گناہ معاف کر چھڑے اور 30,000 تھوڑے اللہ درجے بلند کر دیندا ہے تو جا کے خود حساب لا لینا ایک اذان دی 30 لاکھ نیکیاں نے جن نے 5 اذاناں دا جواب دیتا تو جنہیں جنیاں اذاناں سنیاں ادھر ہی مسیت ہوئی ادھر ہوئی سجے کھبے جڑے پنڈ چوں بھی آواز سنی وہ خاموش ہو کے اذان دا جواب دے گیا تو حساب لا لو نا انہیں 5 اذاناں دا جواب دے دیتا تو 5 منٹاں تے کتنا خزانہ انہیں اکٹھا کر لیا سبحان اللہ یہ تو گل نہیں ہے کہ بندہ سوچے یار میں نیکیاں کماواں جویں بھی مینوں اللہ پاک موقع دے تو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جدو مؤذن آکھدا ہے اللہ اکبر اے جواب دینے والا بھی آکھدا ہے اللہ اکبر پھر مؤذن آکھدا ہے اشہد ان لا الہ الا اللہ اے جواب دینے والا بھی پڑھدا ہے اشہد ان لا الہ الا اللہ فرمایا جدو مؤذن اے کلمات آکھدا ہے اشہد ان محمد رسول اللہ فرمایا سرکار دا دیوانہ جھوم جاتا ہے ہوٹ بھی ایک دوسرے نو چم لیندے نے دیوانہ چم کے اکھاں تے لا لیندا یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا بلکہ بگڑے بھی سوار دیتا ہے نام محمد سونا نام محمد دا ساڈی اکھیاں دا چاننے او چومے اکھی
تے لایا کر تیرے دکھ مک جاون گے. سونے دے نام دیا برکتاں نے. حضرت بلال حبشی اذان پڑھدے نے لوگوں. حضرت ابو بکر صدیق نے گوٹے چم کے اکھاں تے لائے نے. اذان مکمل ہو گئی ہے. میری سرکار نے فرمایا یار بلال تینوں پتہ ہے اج میرے یار صدیق نے کی کیتا ہے؟ اب کی حضور مینوں پتہ نہیں تسا ہی فرما چھڈو. فرمایا یار بلال تو اذان پڑھدا پیا سے جدوں ساڈا نام نامی اس میں گرامی آیا ہے دیوانے نے چم کے اکھاں تے لا لیا ہے. سرکار نے تو اعلان فرمایا جیڑا ساڈا نام چم کے اکھاں تے لاوے گا او دی اکھاں وچ کبھی پیڑ نہیں پوے گی. جو نام مصطفیٰ چومے دکھتی نہیں کبھی آنکھیں پہن لے جو پیار ان کا بدن میلا نہیں ہوتا. دوجا سرکار نے فرمایا یار بلال جیڑا بندہ ساڈا نام چوم کے اکھاں تے لاوے گا کل قیامت والے دیہاڑے میں او دی باہ پھڑ کے انہوں جنت دے وچ لے کے جاواں. سبحان اللہ. چس نہیں آ گئی. فرمایا کہ جدوں مؤذن آکھے او سرکار تے درود بھی پڑھے پھر مؤذن آکھدا ہے حی علی الصلاۃ اے دا جواب دے لا حول ولا قوت الا باللہ. پھر آکھے حی علی الفلاح اے پھر پڑھے لا حول ولا قوت الا باللہ. پھر کہے اللہ اکبر اللہ اکبر اے بھی انجی آکھے. پھر مؤذن آکھے لا الہ الا اللہ. فرمایا کہ بندہ بھی انج آکھے لیکن دلوں آکھے. یہ میرے نبی دے کلمات نو غور کرنا. سرکار نے فرمایا ساری گلاں نال رپیٹ کردا جاوے لیکن دلوں کرے. یہ نہیں کہے کہ اذان مکدی نہیں دلوں کہے. اور جدو اذان ہوندی ہے اللہ دی رحمت دا نزول ہوندا اس پنڈ دے اوتے کہ میرے کلمات بلند کیتے جا رہے ہیں. سبحان اللہ. فرمایا دلوں اذان دا جواب دے. حضور پھر لبے گا پہلا تو اسی ثواب سنیا کہ اتنا ثواب ہے. فرمایا کہ جیڑا بندہ ساری اذان سن کے اوویں اذان دا جواب دیندا ہے اللہ اونوں جنت عطا کر چھڑے. سبحان اللہ. یار 30 لاکھ نیکیاں بھی نال جنت دا سرٹیفکیٹ بھی. سبحان نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا پھر کل قیامت دا دن ہوے گا. کل قیامت والے دیہاڑے کی ہوے گا سارے نبی پیغمبر رسول رب دی بارگاہ وچ حاضر نے. حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تک سارے نبی سارے پیغمبر سارے رسول اللہ دی بارگاہ وچ حاضر نے. اللہ نے فرمایا یار بلال اج کھڑا نہیں ہوندا. میرے نبی دا غلام بلال کتھے ہوئے؟ یار میں اگے بھی کئی بار جملہ آکھیا سی اے وائٹ سکن دا کوئی کمال نہیں چٹی چمڑی دا کوئی کمال نہیں. اصل بندے دا دل چٹا ہونا چاہیے. بندہ دل دا کھرا ہونا چاہیے. اے رنگتاں وچ کچھ نہیں رکھیا. دل دا بندہ کھرا ہوئے دل وچ کوڑ نہ ہوئے دل دے وچ بغض نہ ہوئے حسد نہ ہوئے منافقت نہ ہوئے دل دا بندہ کھرا ہوئے پھر اللہ کریم انہوں رنگ لا دیندا ہے. ویکھو نا بلال حبشی رنگ دے کالے سن موٹے موٹے ہونٹ سن لیکن ویکھو اللہ نے کتنا رتبہ عطا کیتا. حورا دی سردار نو میرے سرکار نے فرمایا نہیں حورا دی سردار اپنے حسن تے مان پہ کر دیے تو کی جانے میرے یار بلال دی کی شان ہے. فرمایا تینوں کی پتا میرے بلال دی کی شان ہوے گی قیامت دا دیہاڑا ہوے گا میرا رب میرے بلال نو اتنا حسن عطا کرے گا اتنا حسن عطا کرے گا. نہیں حورا دی سردار تو کچھ بھی نہیں لگدی یار اتنا اللہ حسن عطا کرے گا بندہ دل دا چنگا ہوے. بلال حبشی دل دے بڑے کھرے سن. اللہ پاک نے فرمایا میرے نبی دا امتی یار بلال کتھے وے؟ حکم ہوئے گا بلال جویں مسجد نبوی شریف وچ اذان پڑھدا سی اج قیامت دا دن اج بھی اذان پڑھ. ہائے ہائے یہ مؤذن جیڑا کام ہے کوئی عام جے شعبہ نہیں. اللہ بڑی عزت عطا کردا ہے. فرمایا یا بلال اٹھ اج بھی اذان پڑھ جڑی تو مسجد نبوی شریف دے وچ پڑھدا سی. تو ذرا سوچو نا حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی پیغمبر رسول حاضر نے. میری سرکار کرسی صدارت پہ بیٹھے ہوئے نے سارے نبیوں دے امام نے. ہن جدوں بلال حبشی نے اذان شروع کی تھی اللہ اکبر کلمات اشہد ان لا الہ الا اللہ پڑھیا پھر اشہد ان محمد رسول اللہ. گل سمجھنا ذرا دل اجازت دے تو پھر اگلی گل کری. ہن حضرت بلال حبشی فرماندے نے جدوں اللہ دا حکم کہ بلال چل اج اذان پڑھ. بلال حبشی فرماندے لوگوں میں اذان پڑھنی شروع کی تھی جدوں اس کلمات تے پہنچے ہاں اشہد ان محمد رسول اللہ. بلال حبشی فرماندے نے میں جدوں اے کلمات آکھے نے سارے نبی بھی کھڑے ہو گئے نے سارے پیغمبر بھی کھڑے ہو گئے نے سارے رسول کھڑے ہو گئے نے ساری دی ساری مخلوق کھڑی ہو گئی. ہر پاسے آواز بلند ہو گیا ہر پاسے کوئی نعرہ پیا بجدا ہے اشہد ان محمد
محمد رسول اللہ. ہر پاس وہی کو نعرہ بجا, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ رسالت. فرمایا کہ اج اسی سارے نبی بھی بلال اگے تو کلا آکھدا سے مسجد نبوی اج اللہ دی ساری مخلوق گواہی پا رہی ہے, اللہ دے سارے نبی گواہیاں پاندے پے نے. سونیا اسی سارے گواہی پاندے تسی اللہ دے رسول. پھر حدیث مبارکہ ایک بکریاں چران والا بندہ, توجہ نہ سننا, اسی جاندے ہیں ڈیرے چلو پٹھے وڑدے ہیں کام کردے ہیں, لیکن جدو نماز دا ویلا ہوئے نماز دی چھٹی نہیں. نماز ضرور پڑھی سونی ہو تو ساڈے نال جٹ کی گل ملدی جلدی آ گئی. جدو مربے جائیے تو نماز اتھے نہیں چلیے, کپڑے صاف ستھرے ہون, جگہ بھی صاف ستھری, اس چیز کا خیال رکھنا با وضو ہو کے. ہن ایک بندہ بکریاں چرا رہا ہے, تمہیں پتہ بکریاں چرانے بڑی دور تک نکل جاندے نے, اپنے پیڑ تو بھی دوسرے پنڈاں نوں بھی کراس کر جاندے نے. ہن ایک بندہ بکریاں چرا رہا ہے, ادھروں نماز دا ٹائم ہو گیا. انہیں کی کیتا پہاڑ دی چوٹی دے اتنے کھلو کے اذان دیتی, اذان دے کے اس تو بعد انہیں نماز پڑھنی شروع کر دیتی. جدو اس نے نماز پڑھنی شروع کر دیتی تے اللہ دی ذات نے رحمت دی نگاہ کی تھی. اللہ دی ذات اللہ دا دریا رحمت جوش دے وچ آ گیا. فرمایا او فرشتیو سارے ادھر توجہ کرو, تسی آکھدے سی مالکا اے بندے دنیا تے جا کے لڑائی جھگڑے کرن گے, فتنہ فساد خون ریزیاں کرن گے. او فرشتیو ذرا منظر ویکھو تو صحیح, پاویں بندہ بکریاں چرا رہا ہے پر نماز دا ٹائم ہو گیا, انہیں اذان بھی دیتی ہے, ہن نماز پڑھنی بھی شروع کر دیتی ہے. او فرشتیو گواہ بن جاؤ, اے پاویں بکریاں چراندا ہے پر اجے دل وچ میری کنی محبت ہے. انہیں نماز دا نعرہ نہیں کیتا, انہیں نماز دی چھٹی نہیں کیتی, انہیں اذان بھی پڑھی ہے, ہن نماز نیت نہیں ہے, ہن نماز پڑھی جا رہا ہے. فرشتے عرض کرتے نے مالکا پھر کی ہون والا ہے, مالک تو کی حکم فرماندا ہے؟ اللہ پاک نے فرمایا او فرشتے گواہ بن جاؤ, اے پاویں بندہ بکریاں چرا رہا ہے لیکن میرے نال کتنی محبت کردا ہے, میری رضا واسطے انہیں اذان بھی پڑھی ہے, مینوں خوش کرنے واسطے اے نماز پیا پڑھدا ہے. او فرشتے گواہ بن جاؤ, میں دے سارے گناہ بھی معاف کیتے نے, نالے نماز صدقے جنت بھی عطا کر چھڈی. اللہ اکبر, یا رسول اللہ, یا رسول اللہ. ایسی کیوں نے آکھی ہے موجہ نے تیریا غلامہ دیا, موجہ نے سوڑیا تیرے غلامہ دیا, موجہ نے سوڑیا تیرے نامے نامے اس میں گرامی دا صدقہ ہے. اسی تھوڑی جی محنت کر دیا, اللہ دی ذات سانو انہا پروٹوکول عطا کر دیے. سوڑیا تیرے نام دا صدقہ ہے, جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا, میرے آقا تو نے خرید کر انمول کر دیا. اے حضور دا صدقہ ہے, اللہ سانو انہا شان عطا کردا ہے. اگلی حدیث مبارکہ تھوڑا جا مڈ بنا کے گل بڑی چس دی ہے, جڑا بندہ نماز پڑھدا ہے سنو اللہ کی نیا شان عطا کردا ہے. نزہۃ المجالس دے وچ میری سرکار دا فرمان موجود ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جنت دے وچ ایک شہر ہے, او دا نام جلال ہے. او دا نام جویں ساڈا شہر ٹوبا ہے, یہ سرکار نے سانو گل سمجھائی ہے. فرمایا جنت دے وچ ایک شہر ہے, اس شہر دا نام جلال ہے. اس شہر دا نام سانو آ گلاں یاد رکھنی چاہیے, وہ فلانے ملک دا پیر ہے, وہ چیزاں سانو فائدہ نہیں دین گیاں, آ چیزاں نے سانو فائدہ دینا ہے. جنت دے وچ ایک شہر ہے, شہر دا نام جلال ہے. فرمایا کہ جڑا شہر جلال ہے نا, او دے وچ ایک بڑا ہی اونچا اللہ پاک نے محل بنایا ہے. اس محل نو عظمت والا محل آکھیا جاندا ہے. عظمت والا یعنی بڑیاں شاناں والا محل, بڑیاں شاناں والا اللہ پاک نے محل تیار کیتا ہے. فرمایا کہ بڑا عظیم الشان شہر ہے, فرمایا کہ بڑی سوسائٹی اچھی ہے, بڑا اللہ پاک نے نعمت عطا کیتیاں نے, اللہ پاک نے کنی عزت عطا کیتیاں نے. فرمایا لوگو جلال شہر ہے, او دے وچ اللہ پاک نے بڑے خوبصورت محل تیار کیتا ہے, بڑی اونچی کوٹھی تیار کیتی ہے, بڑا عالی شان اللہ پاک نے محل تیار کیتا ہے جنوں عظمت والا محل آکھیا جاندا ہے. اس محل دے اندر اللہ پاک نے ایک گھر تیار کیتا ہے جنوں رحمتہ والا گھر آکھیا جاندا ہے. اللہ کرے جنہیں جنہیں سبحان اللہ آکھیے جن کر نصیب ہو جاوے, اس گھر دے وچ رہنا نصیب ہو جاوے جڑا اللہ پاک دا اسم پکاردا ہے, اللہ پاک دی پاکی بیان کردا ہے. سنے فرما لوگو عظیم الشان محل ہے, او دے وچ اللہ پاک نے ایک بڑا ہی خوبصورت گھر تیار کیتا ہے. اس گھر دا نام اللہ پاک نے رکھیا لوگو اے بڑی رحمتہ والا گھر ہے. فرمایا اس گھر دے وچ اللہ پاک نے 4000 فرمایا نوری
नूरी तख्त बिछाए हुए ने, 4000 नूरी तख्त बिछे हुए ने, बड़ी आली शान दस्तरखान सजे हुए ने। फिर सरकार ने गुलामो अल्लाह पाक ने फरमाया लोगो हुण 4000 नूरी तख्त सजे हुए ने, हुण एक एक तख्त दे उत्ते अल्लाह पाक दे हुक्म दे नाल फरमाया लोगो अल्लाह ने हूरा दी ड्यूटी ला छड़ी है। फरमाया एक एक तख्त दे उत्ते हजारों हूरा बैठिया हुई ने। हुजूर फरमाया कि उत्ते हूरा बैठिया इंतजार पईया कर दिया ने। हुण सहाबा पाक कहंदे सोने एडा सोना शहर, एडा सोना शहर है, एडा बड़ा अल्लाह ने महल अता कीता है, एडा सोना घर अता कीता है। उस घर दे विच 4000 अल्लाह करीम ने तख्त सजाए हुए ने, हूरा हजारां दी तादाद विच बैठियां ने। सोनिया ए मकान किन्नू लभेगा, ए कोठी किन्नू लभेगी? सोनिया इदा दी मुशान ए मकान के दे नसीबा विच होवेगा। सोने फरमाया दली दाद दे विच गल सुन के सुभान अल्लाह जरूर आखी। सरकार ने फरमाया सहाबा जेड़ा 5 वेले अल्लाह दी बारगाह विच झुक जाता है, 5 नमाज़ां पढ़ता है, अल्लाह उन्हें महल अता करेगा। सुभान अल्लाह, एक रुपया को सुभान अल्लाह। और मौजा नहीं लग गई इतने जी कोठी बनी हो ना 15 मरले चो ओदा तो सीना ही बड़ा हो, मेरी कोठी बड़ी वड्डी है, आ कोठी का कौन मुकाबला कर सकता। मैं कहा तेरी जी कोठी है इट्टां की बनी होनी, सीमेंट गारे की बनी होनी, आ जी जन्नत की कोठी है ना गारा ना सीमेंट ना कोई होर, उत्ते मुश्को अंबर है, उत्ते एक इट सोने दी है, एक इट चांदी दी है, तो बतौरे गारा हीरे जवाहिरात अल्लाह के हुक्म दे नाल तैयार किए गए ने। लोग को एक कोठी किनू लभनी है जेड़ा 5 नमाज़ां पढ़ेगा। कल्ले जुमे ते गल नहीं मुकनी, 5 पढ़नियां पैणियां ने। कितनियां नमाज़ां पढ़ेगा? लो हुण तो सानू पढ़नी चाहिए, अगे भी पढ़ते हैं, हुण तो सानू होर मान होना चाहिए यार एडी वड्डी कोठी लभनी है। एक बंदा कहने लगा जी कबर दे विच असीं दफन कर दिंदे आ, बंदा उत्थे करदा की है? मैं उन्हें यही गल समझाई, मैं कहा जे ते अमल होए चंगे, जे तो जिंदगी चंगी गुजारी हुई, रातां भी अल्लाह के जिक्र च गुजरियां, दिन भी अल्लाह पाक के जिक्र च गुजरे, फिर तो लग जानियां ने मौजां। जे भैड़े काम किते नमाज़ां ना पढ़ियां फिर बड़ा औखा ही है। सरकार की बारगाह च एक सहाबी आए, हुण सुनियो, इमाम एवं नहीं बंदा बन जाता, नथू खैरा हर बंदे के नसीबों में नहीं, ये अल्लाह उन्हें मुसल्ला दिंदा जिन्हों अल्लाह शाना अदा करता है। अजान भी वही बंदा पढ़ता है जो रब रसूल का प्यारा होता है, तो फिर मुसल्ले ते खलो के नमाज भी वही पढ़ाता जो रब रसूल का प्यारा होता है। सुनियो, मैं अपने को गल नहीं की, सरकार की हदीस मुबारक है, सरकार की बारगाह में मैं अपने जो बच्चे कुरान पाक हिफज करते हैं उन्होंने वास्ते हदीस सुनान लगा। बच्चों कभी दिल छोटा ना करी, मले वाले की कहेंगे किनिया तो गल्लां कर लेंगे, पर तू कभी दिल होना ना करी, तू दिल चंगी तरह टका के कुरान पाक पढ़ता रहा, इत्थे भी अल्लाह तेरियां मौजां लावेगा, अगे भी तेरियां मौजां लग जानियां। हाफिज़ कुरान दे मापियां नूं दुनिया ते भी लोग कहते यार फलाना बच्चा हाफिज़ है, ये ओदी मां है, और फलाना बच्चा हाफिज़ है ओदा प्यो है। यार दुनिया के उत्ते भी इज्जत लभदियां ने, अगे जिहड़ी इज्जत अल्लाह अता करेगा। अल्लाह हाफिज़ कुरान दे मापियां नूं सोने दा ताज पहनावेगा। तो पता जिहड़ा मापियां नूं जोड़े पहनाए जाने क़यामत वाले दिहाड़े, फरमाया कि सारी दुनिया एक पासे खलो जावे, जिड्डा कीमती जोड़ा हाफिज़ कुरान दे मापियां नूं अल्लाह देवेगा, पूरी दुनिया मुकाबला नहीं कर सकती। फिर सब तो अमीर बंदा तो फिर वो है ना जिहदे दिल विच रब दा कुरान है। सरकार की बारगाह च साहबी है, हजूर कोई ऐसा अमल दसो मैं वो अमल करा मैनू जन्नत लभे, अमल करा तो मैनू जन्नत लभे। सवाल पूछा, सरकार ने फरमाया अजान पढ़िया कर। की करया कर? और बोलो यार की करया कर? सहाबी का सवाल सी, सोनिया कोई ऐसा अमल दसो मैं करा तो जन्नत लभे। फरमाया कि नमाज अजान पढ़िया कर, अल्लाह तेनू जन्नत अता करेगा। अर्ज की हजूर ये ड्यूटी बड़ी सख्त है, सुने मेरे को नहीं पहुंचा जाना, हजूर मैं नहीं अजान पढ़ सकता। फरमाया फिर इमाम बन जा। दिल्ली बह गई ना सुभान अल्लाह। सोने ने फरमाया इमाम बन जा। सरकार फरमा रहे जिन्हों का मिंबर है, जिन्हों का मुसल्ला है, सरकार फरमा रहे ने इमाम बन जा, अल्लाह तेनू जन्नत अता करेगा। पहला कम जा अजान पढ़, हजूर मैं नहीं पढ़ सकता। फरमाया फिर नमाज पढ़ाया कर, तो यह भी बड़ा दिल गुर्दे का काम है, हर बंदे की सुननी पैंदी है। फरमाया इमाम बन जा, अल्लाह तेनू जन्नत अता करेगा। गल मुकी, तवज्जो, अब बच्चे चुप। फरमाया कि इमाम बन जा, अल्लाह तेनू जन्नत अता करेगा। हजूर ये भी मैं काम नहीं कर सकता। हजूर लोगों की इंडिया गल्लां सुनिया पैणियां ने, हजूर मैं काम नहीं कर सकता, मैं कहती सुनागा, हजूर मैं इमाम नहीं बन सकता। फरमाया अच्छा चल फिर इंज कर, जिथे इमाम खलोंदा है ना मुसल्ले ते, इमाम दे पिछे नमाज पढ़िया कर।
فرمایا امام دے پیچھے کھلو کے نماز پڑھ اللہ تینوں جنت عطا کرے گا. اور یارو گل سمجھن والی ہے, تیرے تے میرے نبی نے سٹیپ لا چھڈی ہے, اور جے پیچھے کھلو کے نماز پڑھے جنت لبدی تے اگلا کتنی شان والا ہوگا. یہ گل میں اپنی نہیں کی, سرکار دی حدیث پڑھ کے سنائی. یعنی سے اپنے بچوں کو دین وال لے کے آئیے. سارے بچے اذان پڑھن اللہ شانہ عطا کرے گا. سارے بچے مصلی تے آ کے نماز پڑھان, سارے بچے رب دا قرآن پڑھن, سارے بچے نبی دیاں حدیثاں پڑھ کے سنان, تو کڈی شانہ والی گل ہے. الحمدللہ 11ویں شریف دی محفل آن والی ہے, جو دے وچ بھی سارے ماشاءاللہ 18 بچے جنہاں نے ماشاءاللہ ناظرہ قرآن پاک, ایک حفظ دا بچہ مکمل ہو گیا, 2 بچے اور اینڈ تے پہنچن والے نے, انہاں نے انشاءاللہ علیحدہ طور تے یہ مقصد کوئی ہو نہیں, کوئی بندہ دوسرے پاسے سوچ لے جی گھر سے پھر کی ہو گیا. میں کہ یہی تو تمہیں دسنا ہے کہ جس بچے نے قرآن پاک پڑھ لیا سب تو وڈی ڈگری آ جائے, سب تو وڈی ڈگری یہ ہے جے دل وچ رب دا قرآن آ گیا, تاکہ بچیاں دا حوصلہ ودے گا. یار انہیں قرآن پاک مکمل کیتا, انہوں انعام ملیا ہے, وہ دے گل وچ پھلاں دے ہار پئے نے. یار میں بھی قرآن پڑھا گا تاکہ مینوں بھی پھلاں دے ہار پہن. یہ تو دنیا دے پھلاں دے ہار نے نا. ہن سرکار دی حدیث مبارکہ سنو, نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں, میری سرکار ارشاد فرماندے نے جدوں بندہ اللہ پاک دی رضا واسطے فرمایا نماز واسطے کھڑ, میں پھلاں دی گل چل پئی, سرکار دی بھی حدیث سن لیو. فرمایا کہ جدوں بندہ نماز پڑھدا ہے لیکن خشوع و خضوع دے نال پڑھدا ہے, یہ نہیں کہ نماز نیتی نال کان صاف کر رہا ہے, نماز مکمل کی دونوں کان بھی صاف ہو گئے. میں گل سمجھا رہا ہوں, کسی دے دل ازاری نہیں. مقصد ہے کہ اسی نماز پڑھ رہے سانو بڑیاں سوچاں آندیاں نے, کدی کدھر کدی کتے کدی کتے. سرکار نے فرمایا جدوں نماز پڑھنی ہے نا, تیرا دل بھی حاضر ہوئے, تیرا جسم تو ہے ہی ہے لیکن روح بھی حاضر ہوئے. جدوں نماز نہیں تے اینج سمجھ کہ میں اپنے رب دے نال گلاں پیا کردا. فرمایا کہ خشوع و خضوع دے نال نماز پڑھ, پھر اللہ کریم تینوں کنا پروٹوکول عطا فرماوے گا. میری سرکار ارشاد فرماندے نے جدوں بندہ نماز واسطے کھلوندا ہے نا, اودے واسطے جنت دے بوئے کھول دتے جاندے. سبحان اللہ, جنت دے دروازے سارے کھول دتے جاندے نے, 8 دے 8 بوئے اس واسطے کھول دتے جاندے نے. فرمایا جدوں بندہ نماز واسطے کھلوندا ہے نا, میں پہلو آکھیا خشوع و خضوع دے نال, جدوں بندہ نماز واسطے کھڑا ہوندا ہے, بندے تے رب دے درمیان سارے حجابات اٹھا دتے جاندے, سارے پردے اٹھا دیتے جاندے کہ بندہ اپنے رب دے نال گلاں کرے. فرمایا کہ پھر جدوں بندہ نماز پڑھدا ہے نا, پھر جنت دے جڑے درخت نے, درختاں دے جڑے پھل لگے نے, جدوں ہوا دا جھونکا آوے تو خوشبو آندی ہے نا پھلاں دی. فرمایا کہ جنت دے جڑے درخت نے, درختاں دے بوٹیاں دے جڑے پھل لگے ہوئے نے, فرمایا کہ جڑی جنت دیاں حوراں نے نا, انہاں پھلاں دے ہار بنا دیاں نے. وہ فرمایا کہ پھلاں دے ہار بنا کے انہاں دے گلاں وچ اللہ دے حکم دے نال پان گیا, جڑا 5 ویلے رب دی بارگاہ وچ حاضر ہو کے نماز پڑھدے ہیں. یعنی پتہ چلیا لوگوں گل پیر پھلا دے ہار مسیتے آ جا, رب فرماندا ہے میرے کول آ جا, بندے دور نہ جا, میرے ول آ جا. وہی رب فرماندا ہے میرے بندے میرے ول آ جا, جن نے کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر, جن نے کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر, جن نے گلشن سارا سجایا ہے اس ذات نو سجدے کریا کر, جن نے سارا جہان بنایا لوگوں اس ذات نو سجدے کریا کر. اور بندیاں نہ دور تم میں تو ہو, سجدہ کر میرے نیڑے آ. یہ اللہ فرما رہے ہیں میں تو دور نہ جا, بندے سجدہ کر کے میرے کول آ جا, میرے قریب آ جا. قرآن میں جس فرمایا ہے اس ذات نو سجدے کریا کر, جن نے کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر. جن نے پسپا ظالماں نو کیتا, ہو نہیں رہے کافر, سہونی کافر ذلیل ہو رہے نے, پھنس گئے نے, لیکن اللہ دی ذات ہر چیز سے قادر ہے. جن نے پسپا ظالماں نو کیتا, باطل دا کالا منہ کیتا, جس حق دا ڈنکا بجایا ہے اس ذات نو سجدے کریا کر. جن نے کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر. دکھاں نو پرے کیتا, دکھ آندے نے, دکھاں نو پرے کیتا, جن نے سکیاں نو ہرے کیتا, اجڑے ہویا نو وسایا ہے اس ذات نو سجدے کریا کر. غرور و تکبر مٹاتا ہے سجدہ, بشر کو خدا سے ملاتا ہے سجدہ. اللہ کی بارگاہ میں التجا ہے, اللہ تعالی ہمیں ساری نمازیں پڑھتے رہنے کی